إلى الله بإذنه وسراجا منيرا اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم ثم صل عليه أعوذ بالله من الشيطان الرجيم من حمزه ونفخه ونفسه بسم الله الرحمن الرحيم يا أيها الناس اعبدوا ربكم الذي خلقكم والذين من قبلكم لعلكم تتقون اللہ آسرا ہے کل جہان دا اللہ آسرا کسے آکھیا نبی آسرا لیکن نبی دا آسرا کون ہے اللہ ساڈا بھی آسرا اللہ تے نبیاں دا آسرا بھی اللہ غلط آکھیا جنہیں بھی آکھیا محبت نال سننا اللہ ہی آسرا ہے کل جہان دا اللہ دے آسرے تے باپ حسین دی نبی رہنما لقد كان لكم في رسول الله أسوة حسنة نبی رہنما ہے کل جہان دا نبی رہنما ہے کل جہان دا اور نبی دے دل دا چین ماں حسین دی اللہ ہی آسرا ہے کل جہان دا اللہ دے آسرے تمام حسین دی ختیجہ عائشہ ماما ختیجہ عائشہ تے حفصہ ماریا ختیجہ عائشہ جویریہ ماریا ختیجہ عائشہ میمونہ ماریا ختیجہ عائشہ تے حفصہ ماریا اینا دی اکھ دا چین ماں حسین دی اللہ ہی آسرا ہے کل جہان دا اللہ ہی آسرا ہے کل جہان دا اللہ دے آسرے تمام حسین دی اللہ ہی آسرا عزت انو لب دیئے او جنو اللہ چایا تاوے محبت نال بولے آج عزت دین والا کون ہے اللہ عزتاں دین والا اللہ ہے جنو اللہ تعالیٰ نے عزت دیتی ہے او محبت دے نال بولے عزتاں دین والا کون ہے قل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بيدك الخير إنك على كل شيء قدير عزت انو لب دیئے او جنو اللہ چایا تاویں
ماں زہرا دے کیا نے کہنے او جنوں نبی خود کھڑاوے او جدا بابا نبی او جدا بابا نبی تسی یہ جملہ سن کے نہ بولے تاڑے آؤں دا کوئی فائدہ نہیں ہوئے گا جڑا میرے پیغمبر دی سیدہ فاطمہ نال محبت کر دے اللہ دا حیا کر دے جملہ بڑا پیارا تڑپ جایا جی پہلے بندے تو لے کے آخر والے بندے تک آواز ہونی چاہیے دیئے او جنوں نبی خود کھڑاوے او جدا بابا نبی او جدا بابا نبی او جدا شوہر علی ایسی باحیائے ماں حسین دی اللہ ہی آسرا ہے کل جہان دا اللہ دے آسرے تمام حسین دی اللہ ہی آسرا حضرات ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑھائی یکتائی تنہائی وحدانیت الوہیت ساری کائنات دے بادشاہ شہنشاہ دستگیر علی کل شیء قدیر فعال لما یرید دی ذات واسطے خاص ہے درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء ساری کائنات دے سردار محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تھے صاحبوں ساتھیوں اور میرے عزیز بھائیوں قابل احترام بزرگوں اللہ تعالیٰ دا جتنا بھی شکریہ ادا کیتا جائے کم ہے جس مالک نے سانو سبنو مغرب دی نماز با جماعت ادا کرن تو بعد اللہ تعالیٰ نے اسے جگہ تے بے کے قرآن و حدیث دیاں باتاں سنن تے اللہ تعالیٰ نے سانو توفیق بخشیے نبی پاک علیہ السلام نے فرمایا فرضی نماز پڑھ کے اس جگہ تے جتنی دیر بندہ بیٹھا رہتا ہے آسمان دے نورانی فرشتے او دے واسطے ہاتھ اٹھا کے دعا کرتے رہندے نے اور میرا ایمان ہے کہ دنیا دا امام بولے اپنی مرضی دے نال دنیا دا خطیب بولے اپنی مرضی دے نال کوئی محدث عالم دین با عمل کوئی بھی بول دے اپنی مرضی نال تے نبی پاک علیہ السلام بول دینے اللہ تعالیٰ دی مرضی دے نال نبی پاک نے فرمایا انج دی محفل جدو سج جائے آسمان دے نورانی فرشتے بھی اس مجلس دا حصہ بن جاندے نے میرا ایمان ہے کہ تواڈے اندر آسمان دے نورانی فرشتے بیٹھے نے میں دعا کرنا اللہ جتھو جتھو میرے بھائی بزرگ ساتھی چل کے آئے نے اللہ قدم قدم تے غنامانو معاف فرما کے اللہ نیکیاں اندر تبدیل فرمائے حضرات قرآن پاک دے اندر اللہ تعالیٰ نے اس مقام تے نا میرے تو قبل ماشاءاللہ بہت ہی جامدار شاندار بیان ہو چکے نے میں ایک اپنے بھائی دا نام لواں ٹائم تھوڑا ہے میں چند منٹاں دے اندر چند باتاں تو صحباب دے سامنے گوش گزار کرنا چاہنا میں دعا کرنا اللہ ندوۃ الخطباء دے جتنے خطیب نوجوان نے اللہ انہاں دیاں جوانیاں اندر برکت فرمائے بہت ہی خوبصورت ماشاءاللہ چند منٹاں دے اندر دلائل دے نال قرآن و سنت دی روشنی دے اندر تانوں بڑیاں بڑیاں پیاریاں باتاں سنائیاں نے اللہ انہاں دے کولوں دین دا زیادہ تو زیادہ کام لوے اچھی کہہ دیو آمین توجہ کرنا فرمایا یا ایوہ الناس ہے لوگو اعبدو فرمایا عبادت کرنی ہے تے صرف اور صرف کی دی اللہ دی کرنی ہے حضرات دنیا کائنات دے اندر او بندہ کامیاب کامران او بندہ ہے فرمایا جس بندے دے دل اندر اللہ دی وحدانیت بیٹھ جائے لا الہ الا اللہ محمد الرسول اللہ ایسا کلمہ پڑھے ہے لیکن اس دے معنی نو نہیں سمجھیا فرمایا لا الہ لا نہیں کوئی الہ الا مگر اللہ تو علاوہ مشکل کشا حاجت روا عزت دین والا ذلت دین والا بولو اللہ تو علاوہ یہ سارے کام کوئی کر سکدا نہیں کر سکدا اول اے گل
کہ اللہ دا نبی پاک دا کلمہ پڑھے اپنے دن اندر اللہ دی توحید دی امانت ہونی چاہیے دیئے. اس دنیا کائنات دا بندہ جتنیاں مرضی نیکیاں کرے، حج عمرے زکات نماز اور بڑے بڑے نیکی دے کام کرے، اللہ دے ہاں او دا کوئی مول نہیں جدے دل اندر اللہ دی توحید نہیں. اللہ دی قسم جتنے نبی دنیا تے آئے، حضرت جد الانبیاء بابا جی آدم علیہ السلام تو لے کے جتنے پیغمبر اس دنیا تے آئے نے، ایک دعوت کہن لو قولو لا الہ الا اللہ، اللہ تو علاوہ اس کائنات دا نظام چلان والا کوئی نہیں. مختصر گل لے وے کہ جو جگ چاہے او نہیں ہوندا، بلکہ بولو ذرا جو رب چاہے اوہی ہوندا ہے. اللہ تو علاوہ کوئی کچھ نہیں کرن والا. اولاد دے وے تے اللہ، عزت دے وے تے اللہ، تیری مشکل آسان کرے تے اللہ، تینوں رزق دے وے تے اللہ. سارا دن بندہ اپنا ایمان ویکھے، سارا دن اسی جھوٹ بول کے فراڈ کر کے رزق واسطے کدی اونا پرندیاں نو ویکھیا جائے جنہاں نہ کوئی کام بھی کوئی نہیں، صبح اٹھ دے نے خالی پیٹ، جدو واپس ہوندے نے اللہ تعالیٰ انہاں نو روزیاں عطا فرما دیندے نے. اپنا ایمان جنگل دے جانوراں نو ویکھیا کر. توجہ کرنا ذرا، میری دعا ہے اللہ ساڈا اج دا بیٹھنا سننا سنانا اللہ خالصتاً اپنے دربار اندر قبول و منظور فرمائے. اور جنہ ساتھیاں آج دا یہ پروگرام کروایا بڑے ہی پیارے بھائی ڈاکٹر محمد مجیب الرحمان صاحب، بھائی ماسٹر حبیب الرحمان صاحب، بھائی عبد البصیر صاحب، دعا فرماؤ اللہ اس پروگرام نو انہاں پائیاں واسطے ذریعہ نجات بنائے. اللہ ڈاکٹر صاحب دی امی جانو صحت والی ایمان والی لمبی زندگی عطا فرمائے. توجہ کرنا ذرا، چند باتاں میں تو صحباب دے سامنے گوش گزار کرنا چاہنا. قرآن اللہ تعالیٰ دا اس باب دا ذکر کر رہے ہیں. عزیزان من میرے مسلمان میرا اس بات وال غور کرنا، رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا، وہ لوگوں جنہ دیا دنیا تے آیا کوئی نہیں، رب نے دوجا بنایا کوئی نہیں. میرے پیغمبر دے سینے تے مالک کائنات خالق ارض و سما نے قرآن نازل فرمایا، آکھے آئیا ایوہ الناس. میرے ابیرہ اللہ تعالیٰ نے کسے گروہ نو مخاطب نہیں فرمایا، میرے ابیرہ مسلمانانو مخاطب نہیں فرمایا، فرمایا ساری کائنات دے اندر زندگی بسر کرنے والے ہو. فرمایا یا ایوہ الناس، اے لوگو او عبدو عبادت اللہ دی کرنی ہے، سجدہ اللہ دے سامنے کرنا میں اللہ نے جو شان دیتا وے اپنے سامنے جھکن واسطے دیتا وے. اللہ تو علاوہ اے سجدہ اپنا سار کسے دے سامنے نہیں جھکانا. میرے ابیرہ جس پیغمبر دا کلمہ پڑھے آوے، جس نبی دا کلمہ پڑھے آوے، میرے پیغمبر دی دعوت کی، میرے آقا نے اپنی ساری زندگی دے اندر اسے وجہ تو مارا میں کھا دیا نے. وہ لوگوں ذاتی مسئلہ کوئی نہیں، کوئی جائیداد دی خاطر لڑ داوے، کوئی مال و دولت دی خاطر لڑ داوے، کوئی حصے دی خاطر لڑ داوے، کوئی عہدے دی خاطر لڑ داوے. میرے ابیرہ لے کر میرے پیغمبر ساری زندگی دے اندر میرے آقا علیہ السلام نو ماریا گیا، ظلم کیتا گیا. میرے ابیرہ لے کر اے والدیاں دی کسے چیز دا لالچ نہیں، اللہ دی توحید دی خاطر. جس بندے دے دل اندر اللہ دی توحید نہ ہوئی، اللہ دی وحدانیت نہ ہوئی، میرے ابیرہ نماز پڑھنا نہ نماز پڑھنا تے اپنے الفاظ عمل غور کریا کر. الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین. اللہ تو ساری کائنات دا مالک ہے. ایاک نعبد و ایاک نستعین. اللہ میں عبادت بھی تیری کرنا وا تے مدد بھی میں تیرے کولوں منگنا وا. جدو بندہ اے اللہ نو کہہ دیندا وے نا اللہ مدد تیری، باہر جا کے نماز پڑھ کے تو یا علی مدد کمیں یا گوش پاک مدد
مدد کرے میرے ابیرا تیرا ایمان مکمل نہیں میں اللہ دا واسطہ دے کے آنا ہوں میں کسی مسلک سے اٹیک نہیں کرنا چاہتا ہوں میرے سنی بھائی بھی بیٹھے نے اہل حدیث بھائی اہل دیوبندی مسلک نہ تعلق رکھن والے بھی آئے نے میرے ابیرا گجرا والا تو آئے ہوئے مہمان دا جڑا میں پیغام دینا چاہنا میرے ابیرا مدد منگنی اللہ دے کولو اللہ تو علاوہ مشکل کشا کوئی نہیں بیٹے تے بیٹیاں دین والا اللہ قرآن کہہ رہے ہیں فرمایا للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا واناثا ویجعل من یشاء عقیما انہو علیم قدیر فرمایا جنہوں میں اللہ چاہواں میں بیٹیاں دیا جنہوں چاہواں میں بیٹے دیا اس سارے کام کرنے والا کون ہے اللہ دی ذات اللہ پی بیٹیاں بیٹے دین والا وہ چاہوے تے کو جنم دے جنہوں چاہوے بیٹیاں بیٹے ملا کے دے دے میرے ابیرا تیاں دے پوت دے اس دی رضا کچھ بھی نہ دے انہوں کون پوچھے گا ہمیں لکھ ہم جو آندے موتی رول نے سارے اختیار میرے جدا میمان بولے سارے اختیار میرے اللہ کولنے میرے ابیرہ میں گل مقدی مقامہ میرے پیغمبر علیہ السلام نے بولایا میرے ابیرہ میرے آقا فرمان دے میں فرمایا میرا علی کتے این علی علی کتے وے میرے پیغمبر دا غلام آیا کسے آکھیا علی پہ آریا نبی پاک علیہ السلام نے بولایا وے میرے ابیرہ حضرت علی رضی اللہ تعالی عنہ آئے آکھیا سونیا فدا کا امی و ابی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سونیا حکم ہوئے فرمایا علی جڑے کافر لوگ نے نا ابو تاندے پجاری لوگ جڑے اہل مکہ دے رہن والے انہاں نو بلاؤ تے انہاں نو کھانا کھلاؤ نا انہاں دی دعوت کرو نا میرے ابیرہ تے میرے پیغمبر دا غلام اے او علی جدے بارے میرے آقا فرمایا کر دے سن انتا اخی فی الدنیا بالآخرہ علی دنیا تے بھی میرا ویر آخرت دے اندر بھی میرا ویر ہوئے گا میرے ابیرہ علی کون ہے جدے بارے میرے پیغمبر فرمایا کر دے سن من کنت مولاہو فعلی مولا فرمایا جنہوں میرے نال محبت کر داوے میرے علی نال بھی پیار کرے میرے علی نال بھی محبت کرے میرے ابیرہ جڑا علی پاک دا من کرے جڑا علی پاک نہ پیار نہیں کردا او دا دین اسلام دے نال تعلق کوئی نہیں میرے ابیرہ توجہ حضرت علی نے دعوت دیتی ہے نا میرے ابیرہ بڑے بڑے سردار آئے نے اہل کو اہل علاقہ اہل مکہ دے رہن والے چودری بیٹھے نے انہاں نو کھانا کھلایا تے میرے آقا فرمان دینے والی انہاں نو باہر پہاڑ دے قریب لے جایا گیا میرے ابیرہ میرے آقا کھڑے ہوئے نے تے میرے پیغمبر فرمان دینے فرمایا حل وجدتمونی صادقا او کاذبا ہمایا دنیا دے لوگوں آکھیا اہل مکہ دے رہنے والوں میں تواڈے اندر اتنا عرصہ گزارے آوے مینوں جھوٹا پایا جے یا سچا پایا جے میرے ابیرہ تے سارے بول کے آندے نے ما جربنا کا الا صدقا فرمایا سونیا تیری زندگی جھوٹ تو پا کے جویں تو کہہ دینا وے تیرا فیصلہ اللہ دا فیصلہ وے میرے ابیرہ او دی وجہ کی میرے پیغمبر ادوں تک بول دینے جدوں دا رب نہ بلاوے او دی وجہ کی لوگوں حضرات میرے پیغمبر دے سینے تے قرآن آیا آکھیا والنجم اذا ہوا ما ضل صاحبکم وما غوا وما
ینطق عن الہوا میرے امیر میرے پیغمبر ادو تک نہیں بول دے جدوں تک آسمان دا رب نہ بلاوے او جدے لباں تے رب بول دائے سونا رحمت موتی رول دائے او جدا بولنا رب دا قرآن آیا کائنات دا بن کے امام آیا میرے امیرہ میرے پیغمبر فرمان دینے فرمایا میرے تے ایمان دینا میں صادق بھی ہوں میں امین بھی ہوں میرے امیرہ فرما ایک دعوت دینا چاہنا فرمایا قولو لا الہ الا اللہ تفلحو اللہ تو علاوہ مشکل کشا کوئی نہیں سجدہ کرنا میں لاہور اندر نہیں کرنا پشور اندر نہیں کرنا پاک پتن دے اندر نہیں کرنا سجدہ کرنا تے خالق دے مالک دے سامنے کرنا میں ہم میرے ابیرہ جدو انی گل کیتی ہے نا غیر تے غیر سن اپنا چاچا بولے آؤ ہم میرے ابیرہ ہمدہ تبن لکا یا محمد صلی اللہ علیہ وسلم نعوذ باللہ استغفر اللہ تیرے ہاتھوں ٹوٹ جاون نعوذ باللہ تو اس وجہ تو سانو بلایا ہم میرے ابیرہ اپنے تے اپنے بگانے اپنا چاچا بھی دشمن بن گیا او دی وجہ کی یہ لوگوں کوئی اپنی ذات دا مسئلہ کوئی نہیں اپنی سرداری دا مسئلہ کوئی نہیں اللہ دی وحدانیت دی خاطر میرے پیغمبر نو ایسے الفاظ سنن واسطے ملے نا حضرات توجہ کرنا درہ میرے آقا علیہ السلام نو اینی گل کہی نا میرے پیغمبر علیہ السلام میرے ابی رب جلو اینی الفاظ کہنے آسمان نام دے خالق دے مالک نو پسند نہ آیا میرے پیغمبر نو اے الفاظ کہنے میرے ابی رب اللہ نے قرآن بنایا آکھیا جبریل جبریل لبیک یا رب جلیل کی حکم فرمایا قرآن لے جا میرے نبی دے سینے تے جا کے کہہ دے اس ظالم نے میرے پیغمبر دی ذات دے گل کی دیئے نا یا قرآن لے جا تبت یدا ابی لہب و تب ما اغنا عنہ مالہ و ما کسب سیصلی نارا ذات لہب طالب علم بیٹھے نے حضرت شیخ بھی موجود نے ہم میرے ابھی رحمہ دے کھولوں ترجمہ پڑھیا کرتے نو سمجھ آ جاوے گی او دی ایک اکلڑی جان سی او دا دشمن سارا جہان سی گل سچی تے مٹھی زبان سی تائیوں سارے جہان تے چھا گیا میرے امیرہ میرے پیغمبر اللہ دی وحدانیت دی خاطر مارا کھا دیا نے میرے امیرہ جنہ میری پہلی گفتگو تے توجہ نہیں کی تھی ان آخری گل میں کرن لگا ماں اب حضرات توجہ کرنا آخری گل طالب علم دا پیغام سنے آنے گجرہ والا تو آئے ہوئے مہمان دی آخری گل سن کے اپنے دل و دماغ دیاں تختیاں تے منقش کر کے لے جایا جے میرے ابیرہ تونوں میں سمجھا دیا تونوں حجے بھی سمجھ نہیں آئی ایک بابا جی بولے پتہ کی ہم دینے او علم پڑھیا اشراف نہ ہومن تے جڑے ہومن اصل کمینے او پتل کدے نہیں سونا بندا پامیں جڑیے لال نگینے او چھوم کدے نہیں سخی ہندا پامیں ہومن لکھ خزینے باج توحید بلیا جنت نہیں لبنی پامیں مریے بیچ مدینے اب میرے ابیرہ حضرت آدم علیہ السلام دی اے دعوت اللہ نے کس مقصد واسطے بھیجے آوے تیرے تے پریشانی آوے تو جا کے لاہور داتا صاحب اب میرے ابیرہ علی حجویری دے دربار تے جا کے دعاواں کریں کدی پاک پتن دے اندر جا کے دعاواں کریں نانا میرا ویر میں اللہ دا واسطہ دے کے آنا ماں انہاں درباراں تے نہ جایا کر بگڑے سارے کام بنان والی ذات اللہ دیئے اللہ تو علاوہ کوئی کچھ نہیں کرنے والا میرے ابیرہ اللہ نے تے نبینوں میں اختیار نہیں دیتا اے دنیا دے بزرگ مرن تو بعد کہ میں تیرا سہارا بن سکتے نے میرے ابیرہ میں گل مکھ دی مقام ہن میرے بل ویکھے آجے میرے مالک دا حکم آیا میرے خالق دا آڈر آیا آکھیا سوہنیا
اللہ دے نبی جی اعلان کر دیو نا میرے ابیرا میرے پائی ذکر کر رہے سن میرے ابیرا طائف دا میدان ہے میرے آقا علیہ السلام نے یہ ہوئی دعوت دیتی ہے فرمایا طائف والیو مشکل کشا اللہ دی ذات ہے اللہ تو علاوہ اے کوئی کام کرنے والا کوئی نہیں اللہ تو علاوہ جڑے تو سب 360 بتاں دی پوجا کر دیو نا اے جڑے لکڑی دے بول بنا کے میرے ابیرا پتھر دے کرشمے بنا کے جنہاں دے سامنے سجدہ کر دیو کچھ نہیں کرنے والے میرے ابیرا او کافر سانا جنہاں نے اپنے پتھر دا بت پر تراش کے سجدہ کیتا آج دے لوگ نبی دا کلمہ پڑھنے والے جا کے قبراں تے اپنی جبیناں جکان والے اللہ ذوالجلال دی قسم مشرک بندہ اللہ دی جنت دا حقدار بن سکدا اللہ دی جنت اندر نہیں جا سکدا اللہ تو علاوہ شرک نہ کرے اللہ تو علاوہ کسے نال حضرت لقمان حکیم اپنے بیٹے نو پتا کیا کیا بیٹا لا تشرک باللہ اللہ دے نال شریک نہ ٹھہرائیں کسے نو آندے نے بابا جی شرک کنوں کیا جاندا وے فرمایا ان الشرک لظلم عظیم بیٹا شرک بہت بڑا ظلم عظیم ہے میرے ابیرا شرک کنوں کیا جاندا ہے اللہ تو علاوہ کسے دربار تے جا کے سجدہ کرنا چادر چڑھانا تے کہنا اے بیر الحق میرے ول تک میرے ابیرا انج دے الفاظ بولے یا علی مدد بولنا حضرات علی ساڈے دل دی جان ساڈے دل دی دھڑکن علی دا منکر مسلمان کوئی نہیں لیکن حضرت علی کول اینے اختیار کوئی نہیں اور گل لمبی نہ ہو جا میرے آقا طائف دا میدان میرے ابیرا ہجے گل کیتی ہے نا اینا پتھر اٹھائے نے میرے پیغمبر تے برسانے شروع کر دیتے نے میرے ابیرا اینا پتھر مارے نا میرے آقا علیہ السلام نے اپنا چہرہ آسمان نام دی طرف اٹھایا وے نا انج اکھاں دے اندر آنسواں دیاں جڑیاں لگیاں قد نرا تقلب وجہک دے سونے چہرے دیاں میرے ابیرا پیشانی دیاں تریڑیاں ویکھیاں میرے مالک نے آسمان نہ تو فرشتے آئے نے فرمایا اللہ دے نبی حکم کرو انہاں ظالماں نو تباہ و برباد کر دئیے میرے ابیرا ایک بولے اللہ دے پیغمبر تسی آکھو اس زمین نو ولٹا دئیے میرے آقا علیہ السلام دکھ پریشانی دے اندر میرے ابیرا تفسیراں دیاں کتاباں دے اندر لکھے میرے پیغمبر دے سار اندر پتھر لگا او دا خون چلدا میرے نبی دیاں جتیاں دے اندر میرے پیغمبر دے جتی اندر پیر چپکن لگ گئے میرے ابیرا اتنا خون میرے نبی علیہ السلام دا بزایا گیا میرے ابیرا میرے آقا نے فرشتیاں نو آکھیا فرمایا جاؤ چلے جاؤ جس مالک دی خاطر میں جس اللہ دی وحدانیت دی خاطر میں مارا کھا رہے آوا میری مدد بھی کرے گا تے او اللہ ہی کرے گا منو فرشتیاں دی مدد دی لوڑ کوئی نہیں حضرت ابراہیم اللہ دی وحدانیت دی خاطر اگ دے قریب کی تیمنا کیا کیا فرشتہ آیا اللہ دے نبی نے تسی آکھو میں پانی پا کے اگ نو بجھا دیواں میرے ابیرا ایک آیا اگ نو میں انہاں بستی والیاں تے سٹ دیواں حضرت ابراہیم نے پتہ کیا کیا فرمایا چلے جاؤ جدی توحید دی خاطر میں اگ اندر جا رہے آواں میرا کار ساد آسمان نام دا بادشاہ کلاوے میرے ابیرا حضرت خلیل نو کسے پوچھے اللہ دے نبی کتے سکون آیا فرمایا جنہ منو آگ اندر سکون آیا دنیا دی کسے زمین اندر سکون نہ آیا میرے ابیرا توجہ کرنا میرے آقا نا چل دیاں بیت اللہ دے اندر آئے نے اللہ تو انو سارے انو بیت اللہ دیاں حاضریاں نصیب فرماوے اللہ دے سامنے ہاتھ اٹھایا کر اللہ تیرا کر ویکھاں تیرا در ویکھاں تیرے در اوتے رکھ سر ویکھاں او جتھے ایک نماز دی لکھ بن دی اوتے عمرہ لگان نو جی کردا میرے ابیرا میرے آقا آئے نے بیت اللہ دے وال میرے ابیرا حتیم والی جگہ تے حضرات جنہ بیت اللہ ویکھے آوے انہاں نو پتہ ہے حتیم
حتیم والی جگہ تے میرے پیغمبر لہو لہان آئے نے میرے نبی نے اپنے بازو دا تکیہ بنایا اپنے بازو نو میرے امیرہ سر دے نیچے دیتا وے میرے پیغمبر حتیم والی جگہ تے لیٹ جام دینے میرے نبی دا چہرہ نا سمام نا دے وال تے میرے پیغمبر دیاں اکھاں دے اندر آنسوان دیاں جڑیاں لگیاں اللہ میری ذات دا مسئلہ کوئی نہیں اللہ دنیا دی کسے دولت دا مسئلہ کوئی نہیں اللہ آج منو تیف والیم اینا مارے آوے تیری توحید دی خاطر اللہ میرا جسم بھی حاضر ہے میری اولاد بھی حاضر ہے میرا سب کچھ تیری توحید واسطے حاضر ہے اللہ سونے آؤ ایک کون والا میرے پیغمبر دا غلام آیا حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ آئے نے آکے دیکھے نبی پاک علیہ السلام دے میرے ابیرہ جسم دے خون پیا چل داوے حضرت عبداللہ فرمان دینے فرمایا سونے اب جسم دے خون چل رہے ہیں اپنے گھر چلے جاؤ گھر کیوں نہیں جاندے میرے پیغمبر نے جواب کی دیتا میرے آقا فرمان دینے عبداللہ میں گھر کی میں جاؤں جدو بچہ پریشان کر جاندہ تے ماں جدو ہوئے نہ دلاسے دین دیئے آندھئے بیٹا غم نہ کریں آج نوجوان جدو پریشان کر جام دینے نا ماں سینے لا کے آمدی اللہ ایدیاں کم ایدیاں پریشانیاں منو لا دے اللہ میرے پتر نو خوشحالیاں عطا کر دے اب میرے ابیرہ تو کر نہ جاویں تیری امی ہاتھ اٹھا کے دعا کر دیئے اللہ جتھے میرے پتر دا پیر ہووی اللہ اوتھے ہی خیر ہووی آخر فرمان دینے عبداللہ میں کر کے میں جاواں دلا سے دین والی اماں 6 سال دی عمر اندر دنیا تو چلی گئی میں میرا تے باپ کوئی نہیں میں او یتیم اب جن نے اپنے باپے دا چہرہ تک نہ ویکھیا ایسے یتیمی بیٹھے نے جنہ ساری زندگی گزر گئی اپنے ابو دا چہرہ نہیں ویکھیا تے کئی روم دینے ہم دینے حضرت جی کوئی سانو کبھی ناسی کروڑا روپیے دیئے ساڑھے ماں باپ نہ ایک دفعہ ملاقات ہو جاوے اسی پیسے دینو تیارا اب میرے ابیرہ لیکن اے فیصلہ میرے مالک داوے آخے عبداللہ میں کر کے میں جاواں او محبتہ کرنے والی میری بیوی ختیجہ جدو میں لہو لہان کر اونا سا میری بیوی میرا لہو صاف کر دیسی آج تے ختیجہ بھی دنیا تو چلی گئی ایس حالت دے اندر جدو میں کر جانا وا میری فاطمہ میری حالت ویکھ کے روم دیئے میری زینب بیٹی دیاں کھاندران سولہ کے جام دینے میری کلثوم منو ویکھ کے روم دیئے میں اپنی بیٹیاں دا رونا برداشت نہیں کر سکتا اب میرے ابیرہ میرے پیغمبر علیہ السلام نے نا اللہ دی بخدانی جب دی خاطر میرے پیغمبر نو مارے آگیا آج نبی دا کلمہ پڑے آئی او پیغمبر تیری خاطر اللہ دی توحید دی خاطر مارا کھاندہ رہا صحابہ اکرام نے اپنے جسم نو اللہ دی توحید دی خاطر سبیل کر دیتا وے اپنے جسم دا نظرانہ پیش کیتا کسی نے مال پیش کیتا آج اللہ دا کھا کے غیر اللہ دے سامنے سجدے کرنا اللہ دا کھا کے جا کے بچے بچیاں مانگنا میرے ابیرہ تیرا ظالمہ ایمان مکمل نہیں جے اللہ تو علاوہ شرک کیتا ہی جا کے کسے خطیب دے کولوں دوبارہ کلمہ پر تیرے کلمے دا اعتبار نہیں جس بندے دے دل اندر اللہ دی توحید نہیں توحید ہوئے گی بیڑا پار ہوئے گا جے توحید نہ ہوئی اللہ تعالی جہنم دا بالن بنا دے گا میرے پیغمبر علیہ السلام اللہ دی وحدانیت دی مارا کھا دیا میں اسے واسطے جامدہ جامدہ ترجمہ میں کر جاواں او دشمن میں کہیں دے سن اے جڑا مسلمان نام دا نبی نا اے وہ سو اپنی جس مالک نو پکار دا او دی خاطر مارا میں کھا دیا نے لیکن انہیں اللہ تعالیٰ دا شکریہ ادا کیتا اللہ نو نہیں آکھیا اللہ میں تیری خاطر مارا کھا دیا بے صبری نہیں کیتی صبر والا نبی میں اسے واسطے توجہ کرنا چاہنا او کرن دشمن بھی تعریفاں لیاقت اے ہو جئی ہووے کرن دشمن بھی تعریفاں لیاقت اے ہو جئی ہووے پیغمبر
پیغمبر مقتدی ہومن امامت ہو جئی ہووے جیرے دشمن کٹن راتا مسلے تے کھلوتیاں پیر سج جامن خدا آکھے نہ جاگت نہ عبادت ہو جئی ہووے جیرے کنڈے سٹھن راواں انہاں دیاں گٹھ لیاں چاوے دعا مانال بخشاوے محبت ہو جئی ہووے حضرات اللہ دی توحید دی خاطر کمپرومائز نہیں کرنا جیسے مرضی حالات ہو جاون اللہ دی نال شرک نہیں کرنا دو بھائی سفر کر رہے ہیں سفر کر دیا اس ملک دے بادشاہ دا قانون جڑا بندہ سجدہ ایتھوں گزردا سجدہ کرے گا ایک قبر بنی ہے سجدہ کرے گا وہ گزر جائے گا جس نے سجدہ نہ کیتا انہوں گزرم نہیں دینا دو بھائی جا رہے نے انہوں آکھیا سپاہیاں نے ساڈا قانون ہے اسی جڑا گزردا ہے وہ چڑھاوا چڑھام تو بغیر سجدہ کرم تو بغیر گزر نہیں سکدا حضرات ایک کہن لگا مینوں جان دیو میں چڑھاوا چڑھانوں تیار ہاں چڑھوایا چلدا گے گیا زمین تے گریا بندہ فوت ہو گیا دوسرا بندہ ڈٹ گیا فرمایا میں اللہ تو علاوہ کسی دے سامنے سجدہ نہیں کرنا اللہ تو علاوہ کسی دے سامنے میں اپنی جبین نو نہیں جگانا انہوں نے تلوار لے کے وہ دی گردن تن تو جدا کر دیتی ہے لیکن اس بندے نے اللہ دی وحدانیت اللہ دی نال شرک نہیں کیتا وہ مرن والا جہنمی اے مر کے اللہ دی جنت دا مہمان بن گیا وہ مرد نہیں جو ڈر جائے حالات کے خونی منظر سے جس دور میں جینا مشکل ہو اس دور میں جینا لازم ہے حضرات حالات جمیں دے بھی ہو من اللہ تو علاوہ کسی دے سامنے جبین نو نہیں جگانا اللہ کی دعا ہے اللہ صحیح معنی دے اندر سانو ترید پرست بنائے اللہ تعالیٰ ساڈا اجدہ بیٹھنا قبول فرمائے ڈاکٹر مجیب الرحمان صاحب بھائی محمد ظفر صاحب انہاں دے ماں بیمار دعا فرماؤ اللہ تعالیٰ انہوں نے صحت عطا فرمائے ملک ظفر بشیر صاحب انہاں ماشاءاللہ اپنی والدہ دی طرفوں ایک دیکھ پہ جیے دعا فرماؤ اللہ انہاں دی والدہ نو صحت والی ایمان والی لمبی زندگی عطا فرمائے ساڑی جماعت دے بہت بڑے عالم دین نے ساڑے بڑے ہی پیارے دوست بھی نے مبلغ اسلام حضرت حافظ عبدالوہاب بدوش صاحب انہاں دے ماشاءاللہ فرزند بھی ہوئے نے میرا دل سی انہاں دا بھی خطاب کروایا جاندہ لیکن وقت بڑا تھوڑا سی دعا فرماؤ اللہ شیخ صاحب نو لمبی زندگی عطا فرمائے اللہ تمام پریشانیاں بیماریاں دور کر کے اللہ صحت والی ایمان والی لمبی زندگی عطا فرمائے مولانا عبدالعزیز صاحب دعا فرماؤ اللہ تعالیٰ انہاں دی قبر نو جنت دا باغ بنائے اس مسجد بانی حکیم مولانا شاکر محمد صاحب اللہ تعالیٰ انہاں دی درجات بلند فرمائے ماسٹر عبدالرحمان صاحب ماسٹر خلیل الرحمان صاحب اللہ تعالیٰ جتنے اس دنیا تو چلے گے مسجد احباب انتظامیہ دے اندروں مقتدیاں دے اندروں اللہ تعالیٰ سب دیاں قبرانو جنت دا باغ بنائے الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی رسوله الكريم اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم ثم صل عليه اذهب الباس رب الناس واشف انت شافي لا شفاء الا شفاؤك شفاء الله يغادر السقما اللہ جتنے تیرے بندے بیمار نے مولا شفا عطا فرما اللہ حضرت شیخ عبدالوہاب بلوچ صاحب نو صحت والی ایمان والی لمبی زندگی عطا فرما اللہ اس مجلس اندر کوئی بیمار بیٹھا میرے بادشاہ شفائے کاملہ عاجلہ عطا فرما اللہ کوئی دکھی آیا تے دکھ دور فرما اللہ کوئی پریشان آیا پریشانیاں دور فرما اللہ کوئی بے اولاد آیا صاحب اولاد بنا اللہ کوئی بے نماز بیٹھا اللہ مرد تو پہلا صف اول دا نمازی بنا اے
میرے مولا کریم اللہ ساڈے دلاں دے اندر اپنی توحید دی امانت ساڈے دلاں دے اندر عطا فرما اے میرے مولا کریم اللہ اس مجلس اندر مغرب دی نماز پڑھ کے میرے بھائی بزرگ بیٹھے نے اللہ انہاں دا بیٹھنا اپنے دربار اندر قبول و منظور فرما اے میرے مولا کریم ندوۃ الخطبہ میرے بڑے پیارے بھائی محمد وسیم سلفی صاحب اللہ انہاں دے رفقا حضرت مدیر مسجد البدرہم دے مدیر حضرت حافظ محمد عثمان صاحب اللہ انہاں دیاں محنتاں محبتاں اپنے دربار اندر قبول و منظور فرما اے میرے مولا کریم میرے بھائی رفیق ثناء اللہ صاحب بھائی محمد ظفر معاذ صاحب بھائی محمد خضر حیات صاحب اے میرے مولا کریم دیگر احباب میں نام تو واقف نہیں اللہ انہاں دیاں جوانیاں دے اندر برکتاں دا نزول فرما اللہ اون والے وقت دے اندر اللہ انہاں دے کھولو اپنے دین دا زیادہ تو زیادہ کامل ہے اے میرے مولا کریم اللہ جنہ ساتھیاں جدا یہ پروگرام کروایا ہے اللہ میرے بڑے پیارے بھائی ڈاکٹر محمد مجیب الرحمان صاحب بھائی محمد حبیب الرحمان صاحب بھائی عبدالبصیر صاحب اللہ انہاں دے مال جان کاروبار دے اندر اپنی رحمتاں دا نزول فرما اللہ انہاں دے والد محترم دی قبر نو جنت دا باغ بنا اللہ انہاں دی والدہ نو صحت والی ایمان والی لمبی زندگی عطا فرما اللہ جنہ جنہ دے والدین بیمار نے مولا شفاواں عطا فرما اے میرے مولا اس مرکز اس مسجد نو رہندی دنیا تک آباد فرما اللہ جڑے نو آباد کر دینے اللہ تعاون کر دینے اللہ ادیاں صفائیاں دا خیال رکھ دینے اللہ انہاں دے دونوں جہان بہتر فرما اے میرے مولا کریم اللہ سنو ساریاں نو بیت اللہ دیاں حاضریاں نصیب فرما اللہ مسجد نبوی دیاں زیارتاں نصیب فرما اے میرے مولا کریم اللہ جو سنیا سنایا عمل کرم دی توفیق عطا فرما رب اغفر ورحم انت خیر الراحمین وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد والہ وصحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین اذان تھی